أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود بہت بڑی سر حضرات. الصلاة والسلام. اونچی آواز میں پڑھو، پڑھ لو. الصلاة والسلام. روشی سارے پڑھیا کرو. پڑھو ہے ایک واری آیا مبارکہ درود پاک واری پڑھی جائے تو مومن تے ایک واری درود پڑھنا واجب ہوتا ہے. واجب پورے کرنے واسطے کم از کم ایک واری درود پڑھنا تے اس محفل پاک ہی پڑھے تو ضروری ہو گیا. اونچی آواز نہ دروشی پڑھ لو. الصلاة تو بڑی سخی فاطمہ تو بڑی سخی فاطمہ سیدہ تو بڑی سخی فاطمہ. سیدہ کائنات کا نام آیا. میرے ایک بھائی نے ہاتھ بلند کیا اور بڑی جلدی نال میری توجہ ادھر ہو گئی. اچھا جڑا بی بی پاک دی عقیدت بڑی محبت نال ہاتھ بلند کرے. خدا دی قسم ہے میری توجہ دے ایک پاسے، پیراں دی توجہ دے ایک پاسے، سرکار دی توجہ بھی اودے ول ضروری ہو جائے گی انشاءاللہ. ہاں ہاتھ بلند کر کے تو بڑی سخی فاطمہ سیدہ تو بڑی سخی فاطمہ تو بڑی سخی فاطمہ تو بڑی سخی فاطمہ محسن علی فاطمہ محسن علی فاطمہ بولو نا تو بڑی سخی فاطمہ تو بڑی. جس طرح کہ بلا پیر صاحب اپنے ارادت مندی تربیت فرما رہے سن. بڑی جرت والی گل ہے کہ میں بی بی پاک کا نام اپنی زبانی چ سر سٹیج لے رہا. بڑا مشکل مرحلہ ہوتا ہے. مینوں کوئی اپنی بیٹی دا نام کہے سٹیج تے لے تو میں نہیں لینا. زید امر بکر نو کہو کہ اپنی بیٹی دا ذکر نام جڑا آ کے سٹیج تے لوے کوئی نہیں لیندا. کتنی جرت والی گل ہے کہ میں بی بی پاک دا نام لے رہا ہوں. جڑا بندہ بول سکدا ہے بہت اونچی آواز نال نہیں، اتنی ضرور آواز نال بولے کہ او دی آواز او دے کان سن لے. اتنی ضرور آواز نال بولے تو بڑی سخی فاطمہ سیدہ تو بڑی سخی فاطمہ اختیار کن کے باوجود
دار حدیث کا یہ نام ہی ملیا تو میرے عقیدے نال ضرور میچ کر جائے گا. توجہ کرے آجے تیرے در کا پاک لنگر تیرے در کا پاک لنگر کھا رہا ہوں میں فاطمہ کھا رہا ہوں میں. اچھا میں یہ نہیں عرض کرتا کہ کیڑا کھا رہے ہو پڑے سارے کھا رہے ہیں جڑا جڑا بیٹھا ہے وہ ضرور لفظ کہہ لے کھا رہا ہوں میں فاطمہ کھا رہا ہوں. تقریباً جنہیں کو میں پروگرام بی بی پاک دے حوالے علامہ نوید رضا قادری صاحب کی گاہ شگاہ دے پڑھے میرے خیال میں پنجواں چھٹا ایک پروگرام ہے اور یقیناً ایک پریکٹیکل ازمات چکے ہیں. ویسے تھے اسرائیل تو بغیر محبت کرنے اہل بیت ایک پریکٹیکل ازمات چکے ہیں کہ جڑا بی بی پاک دے دردہ نوکر ہوئے دنیا میں بھی تھوڑ کوئی نہیں تے قبر حشر بھی تھوڑ کوئی نہیں. تیرے در کا پاک لنگر تیرے در کا پاک لنگر کھا رہا ہوں میں فاطمہ. ایک باری ہر بندہ ہاتھ بلند کر کے بزرگ دعا کریں گے جنہیں میرے فیس ٹو فیس سامنے بیٹھے ہو ہاتھ بلند کر کے کہہ لو تو بڑی سخی فاطمہ تو بڑی سخی فاطمہ محسن علی فاطمہ. اللہ تعالیٰ دی حمد و ثناء و بعد لامحدود درود پاک صاحب لولاد فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جانے جہان کائنات سید الانبیاء شافی روز جزا مالک ہر دو سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین دی مصداق تتمہ انبیاء سند الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمہ الزہرا برہان خدا حبیب کبریاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وزواجہ وبارک وسلم دی بارگاہ عالی ہے. درود و سلام دا نظران عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر ذی وقار گلشن اولیاء کی بہار پیر طریقت رہبر شریعت مطیع شریعت عاشق رسول قدائے اولاد بطول جانشین قبلہ پروفیسر پیر محمد حسین آسی قبلہ محترم صاحبزادہ والا شان صاحبزادہ علامہ پیر عطا الحق صاحب نقشبندی تامت برکاتہم العالیہ خطیب اہل سنت فاضل شہید عالم نبیل حضرت علامہ مولانا الحافظ القوری محمد نوید رضا قادری صاحب زیدہ مجدہ اور دیگر علماء کرام نعت خوانان ذی احتشام برادران اسلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. یقیناً آپ احباب سر اشاعت لے کے اب تک تشریف فرماؤ اور سید کائنات مخدوم دارین ملکہ کونین حضرت بی بی پاک فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا ورضی اللہ تعالی عنہا آپ دی نسبت شدہ محفل پاک دے اندر میں بھی حاضر ہاں تسی احباب بھی حاضر ہو
اور پاک ہستیاں تشریف فرمانے تو جنہ دے در دا لنگر اسی کھا رہے ہیں گن بھی ہونا دے گا رہے ہیں یہ تو بھی بٹھا بولو تو اڑی آواز باہر نہیں جانی چاہیے جڑا بولے ہے اللہ رب العزت دی بارگاہ دعا کرنا رب العالمین جدو موت دا ویلا ہوئے اکھاں دے سامنے صورت محمدیہ ہوئے تے زبان تے کلمہ طیبہ ہوئے آج میں ہاتھ بلند کی اتنے سے طرح ہاتھ بلند کر کے کہلو سبحان اللہ ہر سال ایک نئے عنوان نال میں حاضر ہونا لیکن میرے خیال میں جب 5-6 محفلہ پڑھی ہیں تو 2 محفلہ دے اندر میں وصال بھی پڑھے اس بار پھر وصال بھی پڑھاں گا لیکن ایک اور اینگل میں گفتگو دا سٹارٹ کرنا چاہنا دعا فرماؤ خالق کائنات حاضر ہوئے قرآن حاضر ہوئے حدیث حق بیانی دی توفیق عطا فرمائے رب العالمین ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ فرمایا صرف اللہ دا ارادہ بن گئے ہے یرید اللہ ارادہ اللہ دا بنے ہیں کی ارادہ بنے ہیں فرمایا نبی دے گھر دی 4 دیواری میں رہنے والوں ارادہ رب لائے وے کہ تواڈے تو ہر ریجس ہر نجس نو دور کر دیتا جائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس تواڈے تو ریجس نو دور کر دیتا جائے پلیتی نو دور کر دیتا جائے الحمد دی حمزہ تو لے کے والناس دین تک پورے قرآن کا مطالعہ فرماؤ رب ذوالجلال نے نماز کا حکم دیتا ہے تے ایمان والیاں حج کا حکم دیتا ہے تے ایمان والیاں رب ذوالجلال نے نیک اعمال کرنے کا حکم دیتا ہے تے ایمان والیاں نماز پڑھیے تے شرط ہے پہلے وضو کیتا جائے طہارت کیتی جائے بندہ پہلے پاک ہوئے پھر نماز پڑھے جناب والا بندہ جدو عبادت کرن لگے حکم شریعہ ہے کہ بندہ پہلے پاک ہو جائے بندہ جو تو دنیا تے آ جائے انہوں پہلے کی حکم ہے کہ پاک کیتا جائے پھر وہ کنہ وچ اذان پڑھی جائے ایک کنے تکبیر رکھی جائے اے انہوں مرزہ سنایا جائے آن والے دن مبارک ہوئے تو جدو آئے ہیں تے مسلمانہ دے بیڑے وچ آئے ہیں تیرے کن وچ اذان تاں پڑھی گئی ہے تینوں پتہ لگ جائے محمد دا غلام بن کے آ گیا ہے مصطفیٰ دا نوکر بن کے آ گئے ہیں نبی دا غلام بن کے آ گئے ہیں میرے نبی دے دیوانیوں ہر ایک واسطے حکم ہے کہ بندہ پلیتی کو دور ہوئے چاہے وہ قاری قرآن ہے حکم ہے کہ پلیتی کو دور ہو جائے چاہے حافظ قرآن ہے حکم ہے پلیتی کو دور ہو جائے چاہے جناب والا قرآن حفظ کر کے اب حفظ کروانے والا ہے معلم بن گیا حکم ہے پلیتی کو دور ہو جائے درس نظامی پڑھے حکم ہے پلیتی کو دور ہو جائے درس نظامی پڑھائے حکم ہے پلیتی کو دور ہو جائے ان کر کے کہہ لو وقت کا گلی ہو جائے حکم ہے پلیتی کو دور ہو جائے غوث بن جائے حکم ہے پلیتی کو دور ہو جائے کلندر بن جائے حکم ہے پلیتی کو دور ہو جائے مجدد بن جائے حکم ہے پلیتی کو دور ہو جائے مجتہد بن جائے حکم ہے پلیتی کو دور ہو جائے ان کر کے کہہ لو صحابی بن جائے حکم ہے پلیتی دے نیڑے نہ آویں صحابی بن جائے حکم ہے پلیتی دے نیڑے نہ آویں لیکن جدو واری آ گئی نبی دے گھر والیاں دی جدو واری آ گئی مصطفیٰ دی اہل بیت دی جدو واری آ گئی مولا حسن مجتبیٰ دی جدو واری آ گئی مولا حسین دی جدو واری آ گئی مولا علی کرم اللہ وجہ الکریم دی جدو واری آ گئی حضرت مخدوم دارین سیدہ کائنات دی جدو واری آ گئی مصطفیٰ دی اہل بیت دی رب نے نہیں آکھیا کہ پلیتی کو دور ہو جاؤ جدو گھر والیاں دی واری آئی رب نے آکھیا پلیتی حکم تینوں ہے اے من نبی دے گھر والے نے انہیں انہوں نہیں آکھنا کہ تو اینا تو پلیتی تو تسی دور ہو جاؤ انہوں میں تینوں حکم دینا محمد دے گھر والے نے تو ہی اینا کو دور ہو جا سلامت رو ایک گھر نبی دے پلیتی دے نیڑے آندی او بولو نیڑے آندے نہیں اج کر کے کہہ لو پلید اس گھر دے نیڑے آوندا تے جڑا نیڑے ہوئے نا او دا ظاہر بھی پاک ہوندا ہے او دا باطن بھی پاک ہوندا ہے
हाँ जिवें हाथ जियो बाबे सलामत रहो जिथे बाबे दी इन्नियां थपकियां होईयां इंशाअल्लाह काम बन जाएगा मोहब्बत में कह लो सारे सुभान अल्लाह फरमाया हुक्म पलीदी नु दिता है इन्हां दे नेड़े नहीं आउणा ताकि अल्लाह ले जाए किनसे तुमसे पलीदी को दूर कर दे अच्छा एक सवाल पैदा होता है माज़अल्लाह सुम्मा माज़अल्लाह क्या पहलो माज़अल्लाह पलीद सन ते बाद विच पाक कीता गया नहीं फी लौहिन महफूज कुरान लोहे महफूज से मौजूद कुरान लोहे महफूज से पहले मौजूद सी ओदे विच ये आया मुबारका भी मौजूद सी पता लगा ये वजूद आए बाद विच नहीं अल्लाह ने पाक पहलों दा फरमा दिता पहले अल्लाह फरमांदा इरादा मेरा बने उलमा इकराम तशरीफ फरमाने किबला पीर साहब तशरीफ फरमाने अरादा युरीदु इरादतन अरादा दा माना है चाहत जिन्होंने बेशक आखे ना 6 साल हो गए ने इस बंदे को पूरे पाकिस्तान च फर्स्ट आउंदे तंजीमुल मदारिस ये कोई इलम झाड़न वास्ते नहीं जेहदे विचों एक मैं नुक्ता लेना है इत्थे ते अकीदतां चलदियां ने जिस जगह ते असीं बैठे हैं मोहब्बत ना कह लो सारे सुभान अल्लाह अरादा युरीदु इरादतन असल इसी अरादा युरीदु इरादतन तलील तो बाद अरादा हो गया अल्लाह फरमांदा अरादा मेरा बने है अरादा दा माना चाहत चाहत कहते ने मुहब्बत नु रब आख्या जेड़ा नबी दे घर वालियां नाल मेरा प्यार है ना जेड़ी मुहब्बत ओदा तकाजा ही है वे नबी दे घर वालियो पाक ही तुहानू इंज दा करदे आ अगे पाकी दी गुंजाइश ही ना रहे इन्नमा कलिमा हसर इंज दा पाक कि ये तो आगे पाकी दी गुंजाइश ना रहे लोग किबला पीर साहब दे पैरां नु हाथ ला के एक जुमला कहना चाहना यारो जिथे रब इन्नमा फरमाए ना इन्नमा रब दी मर्जी हुंदी है इदों अगे गल कोई नहीं मेरा दिल करदा मैं 3 को आयतां पढ़ना 3 आयतां मैं तिलावत करांगा तो जमा दा इतलाक पूरा हो जाएगा आयात ते काफी सारी 3 पढ़ना चाहना इस्तकबाल करो कुरान दा मोहब्बत ना बोलो सुभान अल्लाह قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون परवरदिगार आलम ने इरशाद फरमाया अल्लाह भी तुहाडा वली है और रसूल भी तुहाडा वली है ओ लोग तुहाडे वली ने जेड़े नमाज़ां कायम करदे ने ज़कात अदा करदे ने रुकू दी हालत में सदका तो खैरात कर रहे ने मेरे नबी दे दीवाने रब्बुल जलाल इरशाद फरमा रहे आए इन्नमा अमरुहु इज़ा अरादा शैअन अन यक़ूल लहू कुन फयकून रब्बुल आलमीन ने फरमाया सिर्फ इरादा अल्लाह दा बनया इन्नमा अमरुहु इज़ा अरादा जदों अल्लाह किसी शै दा इरादा कर ले अल्लाह कुन कहंदे फयकून पसो चीज हो जाती है या होने लग जाती है मेरे नबी दे दीवाने अल्लाह इत्थे भी नमा फरमा रहे आए अगे रब्बुल जलाल ने फरमाया इन्नमा युरीदुल्लाह फरमाया सिर्फ अल्लाह दा इरादा बन गया है ऐ नबी दे घर वाले रब तुहानू इंज दा पाक करे एदे वर्गी पाकी किसे खुलना होवे एक और जुमला सुन लो जेड़ा बंदा इंतजार अंदर से केड़ी कोई गल ऐसी आ जाए मेरे मुंह सुभान अल्लाह निकल जाए कुरान मेरे खुल सुन लिया जे मुखड़ा पीर साहब दा वेख लिया जे जदों मैं नतीजा देवां मुहब्बत नाल बोलिया जे सुभान अल्लाह परवरदिगार आलम ने इरशाद फरमाया सोनिया यो हावल लब खोल मीठा मीठा बोल ऐलान फरमा दे इन्नमा अना बशरुम
ساڈے تے عقیدہ پتہ کی اگے نقیب محفل ہادہ فرما رہے سن کہ فیض یافتہ نقش لاسانی وہ ساڈے تے پیراں دا جوڑ کوئی نہیں جو جڑے بڑے مرشد انہاں دا جوڑ کیویں ہوئے گا اسی دسنے نبی ہے بشر پرنج دا بشر اس جیسا اور بشر بولو اور بشر اچھا تے کوئی بندہ کہہ دے نہیں جی ویکھو نا جی آپ ہی تو سرکار نے فرمایا ہے تے قرآن وچ آیا ہے حضور آپ ہی تے آکھیا ہے میں تہاڈی مثل ہاں بشر ہاں میں تہاڈے ورگے ہاں میں گیا مسلم شریف بیان کر دی پئی حضور فرمایا ایکم مثلی ہو تہاڈے وچ میری مثل کون ہے صحابہ وچ تے مصطفیٰ جیسا معاذ اللہ کوئی نہیں تیرے جا نا ہنجار نبی دی مثل کیویں ہو سکتا ہے اج کل تے سکول بند نے نا تسی تے انج چوپو جی سارے نے کھلے ہیں بند نے نا سکول وہ بولو یار بند نے نا اچھا اونج جدوں کھل جان ویسے جڑے سکول گئے ہو یا جنہاں نے اپنے بچے داخل کروائے نے وہ بھی اس چیزوں کو خوبی سمجھن گے کہ ہیڈ ماسٹر ہوگے سکول دا تے ہو جائے لیٹ تے جڑا پیریڈ دے ویلے ٹلی کھڑکاندا ہے انہوں کی آندے او یا صحیح اللہ ہے کی آندے ہو چپڑاسی میں کہنے لگا ٹھیک ہے چپڑاسی ہوں زیادہ چس آئے گا اب بھابے میرے واسطے جی میں دعا کر دینے اسی طرح دعا کرن چس زیادہ آ جائے گی لوگ قبلہ پیر صاحب دے منہ میں خدا دی قسم دعا نکل جائے گی توجہ کرے جائے نالے پیر تے دعا میں ہی کر دے میں کہ گل پہ کرتا تھا پیر مریداں دے سر تے رہندے جھوٹے ہوڑیے سچے بندے آندے نہیں سچیاں دے سر تے رہن میں لاجپال ہوندے نے جھوٹیاں دے سر تے بھی رہندے اندروں کوئی بے ایمان بھی ہو جائے نا تے پھر بھی مہربانی کر دے رہندے نے محبت نہ بولو سبحان اللہ اچھا ہیڈ ماسٹر ہو گیا لیٹ وہ جڑا چپڑاسی سی نا پتہ نہیں کیسے بچے بولے ہیں مینوں بڑا مزہ آیا چپڑاسی اونج ویسے میں تھانوں دساں کل مؤمنون اخوۃ مومن سارے آپس وچ بھائی بھائی مومن سارے آپس وچ بھائی بھائی ہوندے اللہ اکبر بس وہ جڑا ٹلی کھڑکان والا سی اس آکھیا میں پیریڈ تے ویلے ٹلی کھڑکا دیتی ہے تے ہن وچ آدھا گھنٹہ یا پونا گھنٹہ جنہ بھی گھنٹہ پیریڈ ہوندا ہے یہ رہ گیا ہے تے ہیڈ ماسٹر صاحب بھی لیٹ نے تے تالے دی چابی بھی میرے کول ہے تے میں ہووے نا تے انہاں دے کمرے وچ جا کے پیچھے پکھا لگا ہے تے سامنے اے سی لگا ہے تے انہاں دی کرسی تے بیٹھ کے تھوڑی جی ریسٹ ہی نہ کر لیں سبحان اللہ ریسٹ اس کا اون تے ریسٹ بھی انہی کو ہو گئی ہے ساڈی جی سبحان اللہ ہی بول گئی ہے تمہاری خود جو کہ بولو نا سبحان اللہ اللہ اکبر اچھا انہیں جنابے والا تالا کھولے کنڈی کھولی اندر گیا ہے گھومن والی کرسی نہیں ہوندی وہ دے اوپر بیٹھا ہے اے سی آن کیتا ہے گرمی دا موسم ہے پکھا آن کیتا ہے بیٹھا ہے تے پھر کوئی سواد آیا اے تھوڑا جا سکون کیتا ہے تے جنابے والا این جالی ماڑی جی اکھ لگی ہے تے اتوں ہیڈ ماسٹر صاحب بھی تشریف لے آئے سبحان اللہ وہ جدوں آئے نے انہاں کھنگورا ماریا تے جلدی نہ لگا اٹھن تے ہیڈ ماسٹر آکھیا نہیں نہیں بہ جا کوئی گل نہیں وہ بہ جا تو بھی تے بندہ ہی نا بہ جا وہ کہا کہ نہیں جناب میں تو تسی انہاں کہ نہیں بیٹھ جا کوئی گل نہیں تم ہی بندہ ہی ہے وہ کہا جناب تسی ہیڈ ماسٹر ہو تے میں چپڑاسی ہاں آکھے نہیں بہ جا اکو جہی ہاں کوئی گل نہیں بہ تے جا نا کی ہو گیا تے وہ جس ویلے بہ گیا تھوڑی دیر تو بعد جدوں وہ سٹینڈ اپ ہویا اٹھ کے باہر گیا تے باہر دیگر ٹیچراں نے آکھیا ہن چنگا رہے ہیں وہ کہا کہ آرام نال اکو جہی ہاں کی آندا ہے اکو جہاں انہاں کو شرم کر تو چپڑاسی وہ ہیڈ ماسٹر وہ دی کرسی تے بیٹھ کے تے باہر آ کے بیان اکو جہاں وہ کہ آرام نال اپنی گل کردا انہاں آپ ہی تے آکھیا جاؤ جا کے پوچھ لو ہیڈ ماسٹر نوں انہیں آپ ہی آکھیا اکو جہاں میں تو انہاں نوں آکھیا میں چپڑاسی انہاں کہ نہیں بہ جا تو بھی بندہ تے میں بھی بندہ تیریاں بھی دو اکھاں تے میریاں بھی دو اکھاں تیرے بھی دو ہاتھ تے میرے بھی دو ہاتھ تیرے بھی دو پیر تے میرے بھی دو پیر تیریاں بھی دو لکاں تے میریاں بھی دو لکاں تیرا بھی سر تے میرا بھی تھڑ تو ہی شادی کی تھی میں بھی شادی کی تھی تیری بھی بیوی میری بھی بیوی تیری بھی اولاد میری بھی اولاد تو ہی کھانا ہے میں بھی کھانا تم ہی پینا ہے میں بھی پینا وہ ایک ہو جائیں وہ تھا کیا چولے آرام نہ لگاؤ وہ اگر آکھے نہ ایک ہو جائیں تیریاں بھی دو اکھاں تے میریاں بھی دو اکھاں وہ اگر مہربانی فرمائے تے ایک ہو جائیں وہ دی مہربانی ہے کرم
چاہیے میرا نبی کہہ دے نا ایکو جائیں تیری مثل بشرا اونا دی کرم فرمائی تو ممبرہ دے بے گلولا پائیں تے تیری بے حیائی ہے اینے کر کے ذوق لے لئیے تے کہہ لئیے محبوبہ ساڑھائے ہون دنیا وچ بھی یہ عقیدہ تے کملی والے قبر وچ بھی عقیدہ ہوئے گا سونے حشر وچ بھی ساڑھائے عقیدہ ہوئے گا یا مصطفیٰ لوٹے وچ پانی ہوے او دا پانی نال فقیر نو وضو کروان والا جنت وچ جا سکدے اج نات پڑھ کے پیراں نو گواہ بنا لو اللہ دی قسم گواہی انہاں دی ہوے گی بیڑا پار تیرا میرا ہوے گا مل کے کہہ لو یا مصطفیٰ بولے گا یا مصطفیٰ خیر ورا آقا تیرے گیا کوئی نہیں کنا کما تیرے گیا اپنے لبان متحرک نہیں فرمایا دے واسے جملہ کہن لگا واقعی سارے محبت بن پڑھ رہے ہو میرا جملہ سوال کرے آجے علامہ قاری نوید رضا قادری سلطانی صاحب دی رہائی جگہ تے بیٹھنے والے ہو قربہ بہت دور و نزدیک تو چل کے ہونے والے ہو جدوں سا خبر دے وچ چلے آ جانے فرشتیاں کہنے من ربک تیرا رب کیڑا ماں دینک تیرا دین کیڑا بخاری شریف دے اندر یہ دوویں سوال کوئی نہیں ایک سوال تے موجود ہے میں قلت تقول فی حق هذا الرجل لمحمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اس محمد عربی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے بارے دنیا وچ کی اندر آئے جویں قبلہ پیر صاحب نے آکھیا سی جدوں سرکار دا نام آوے انگوٹھے چمکے اکھاں نال لا لیا کرو آپ نے ایویں نہیں فرمایا چونکہ نقش بندی بابا تھوڑے سامنے بیٹھا ہوئے حضرت بلال سرکار دا نام ادان وچ لے لے نقش بندیاں دا تاجدار سنیاں دا پیشوا تاجدار صداقت نقش بندیاں دا تاجدار بلا فضل اول خلیفہ جناب والا بالتحقیق بالتصدیق پہلے خلیفہ حضرت ابوبکر صدیق نے انگوٹھے چمکے اکھاں دے نال لگائے صحابہ نے عرض کی کملی والے اے ابو بکر پاک نے ساڑھے سامنے نوئی کام کی پہ میری سرکار نے فرمائے کی پہ ہر شہر جان دیا ہویا پھر بھی سوال فرمائے عرض کی کملی والے آپ دا نامی نامی اس میں گرامی آئے آپ دے پہلے نوکر نے گھوٹے چمکے کھانا لائے میری سرکار نے فرمایا من فعل مثل ما فعل خلیلی حلت علیہ شفاعتی او کما قال النبی علیہ السلام میری سرکار نے فرمایا جڑا انجی عمل کرے گا جی میں میرے یار ابو بکر نے کی پہ نقش بندیوں چھوم جاؤ گے اللہ دی قسم علی پور شریف دے منن والے ہو چورا شریف دے منن والے ہو کرو کا تراش کے رسول
اور گل کرتے ہیں میرے نوجوان میرے بیٹے بیٹھے محسوس نہ فرمان اسی جتھے بھی ٹر جائیے نا جتھے بھی ٹر جائیے ابا جی ہوندے تے بیٹا ہی ہوندا ہے اسا نہ ہنجار ایسے بھی لوگ پھسل دے ویکھے نے جڑے آندے نے فلانے پیر صاحب نے تے پی ایچ ڈی نہیں کیتی تے میں انہاں دا مرید ہاں میں تے پی ایچ ڈی ہولڈر ہو گیا اودوں ہی بیڑا گرک ہوندا ہے بے شک او بولو تے صحیح کدی کدی غلطی بھی جڑی وہ بھی پیران دی نظر مزید بلند ہو جا کر دیندی کی خطا ہو گئی پیران نے مہربانی کی دس سے شفقت رکھیا کوئی توبہ کر لے رجوع کر لے جدو رجوع کر دے پیران دی بارگاہ وچ بھی بلند ہو جاندا ہے اور اللہ دی بارگاہ وچ بھی انہوں زیادہ قرب مل جاندا ہے انگوٹھے پاک چومے جنا میں پیران نے فرمایا سی انگوٹھے چومنے چاہیے نے پتہ لگ جائے سرکار دا نامے نامی اس میں گرامی آیا چوملے جنا انگوٹھے شخص دی اکھاں خراب نہیں ہوندی بہت تواڈی خیر سبحان اللہ سلامت رہو لو حضرت امام باقر آپ فرمانے جڑا بندہ انگوٹھے چوم کے اکھاں نہ لائے نا وہ اکھاں خراب نہیں جی ہوندیاں اچھا تسی یہی نہ آکھدے ہو کہ کئی بار اساں ویکھیا جدوں وبا آندی ہے نا تے بڑے سنیاں دی اکھاں بھی خراب ہوئیاں ہوندیاں نے اودوں کی بندا ہے او میں کہیا ایسے صرف اکھ دی گل نہیں اے دل دی اکھ دی گل ہے ایڈی اکھ ٹھیک رہندی ہے انہوں نبی اپنے جا نظر نہیں آوندے سبحان اللہ انہوں پتہ لگدا ہے غلام اور ہوندا ہے تے نبیاں دا امام ہے تہاڈی رب خیر کرے نبیاں دا امام ہے آؤ اچھا جدوں زباناں بند ہو گئیاں سورہ یاسین دے اندر آوندا ہے نا کہ پھر ہاتھ بولن گے تے جنہاں نے پیر صاحب دے آکھے لگ کے اپنے شیخ دے علامہ صاحب دے آکھے لگ کے جناب والا حضور دی حدیث سن کے انگوٹھے چم کے اکھاں نال لائے نے جدوں زباناں بند ہو گئیاں تے انگوٹھے بول بول کے دسن گے نہیں مولا یہ تے تیرے محبوب دے نام نال اینا پیار کرتے رہے نے جدوں نام آوندا رہیا ادو چم کے اکھاں نال لاندے رہے نے تے کہندے رہے نے قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ والہ وسلم محبوب آپ دا نام تے ساڈیاں اکھاں دی ٹھنڈک ہے تے جڑا نام نال اینا پیار کردا ہے مولا اے ذات نال کتنا کو پیار کردا ہوئے گا اسی تے خبر وچ وی آکھاں گے یا مصطفی اس واسطے بھی آندی ہونی ہے کہ آپ نیڑے بیٹھے یہ تو مہربانی فرما رہے ہیں یہ ویسے سرپرستی بھی کر دیں انہاں دی شفقت ہے لیکن جڑے تسی بیٹھے ہو میں تھوڑا جا منہ پرا کر لینا تے تہاڈی آواز کم از کم پیرا تک ہونی چاہیے تے پیر صاحب گواہ ضرور بن جان اونج میں اگے آکھیا کہ جھوٹے ہون پاویں یہ تو مہربانیاں کرتے ہیں لیکن تسی تے کہ دل نال سارے سچے لوگ بیٹھے تے اینی کو آواز نال پڑھو کہ تہاڈی آواز جڑی ہے پیرا تک ضرور اپڑ جائے یا مصطفیٰ کوئی نہیں تے جڑا کہندا بھی میرے ورگا تے حرام دا تلم بعد ذالک اللہ اکبر حضرت قرآن جڑا پیرا نے جملہ بولے ہے او دا سواد بھی ادا لے لے چلو مل کے ہن ہولی بندہ کوئی نہ پڑے ہن پورا سینہ دا دور لگنا چاہیے مل کے یا مصطفی سن لو ذہن چاہے ہو سکتے ہیں آؤٹ آف موضوع کہنا پر راہ جڑا بھی ہوئے منزل تے مدینے والا مصطفیٰ ہی ہے نا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ بی بی پاک دی نسبت نال
اس محفل پاک مدینہ سجایا تے جناب سن لیا جو حضور کریم علیہ الصلوۃ والسلام نے اللہ رب العزت نے فرمایا محبوبہ اساں تانوں کوثر عطا کی سبحان اللہ اور بھی تفاصیل موجود ہیں کوثر تو مراد سیدہ کائنات مخدوم دارین ملکہ کونین حضرت بی بی پاک فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا ورضی اللہ تعالی عنہا آپ کی ذات اقدس سے اور خالق کائنات نے محبوب علیہ السلام نے تسلی دیندے ہوئے آکھیا محبوبہ تو انہوں کوثر دے دیتی ہے کوثر تے بعد نے کہنے یہ کوثر تو مراد وہ آب کوثر اچھا تے آب کوثر کنوں لبنا ہے مولا کائنات فرماندے نے ایک عصا ہوئے گا میرے ہاتھ اندر جی کیسا ہوئے گا فرمائے جیسا اللہ نے حضرت موسیٰ علیہ السلام نے عصا عطا کی تھا بس تھوڑا جا ڈیفرنس ہوئے گا فرق ہوئے گا کہ فرماندے نے انہوں لمبے لمبے کنڈے لگے ہوئے لمبے لمبے کنڈے لگے ہونگے پھر آپ فرماتے ہیں میں لے کے نا تے جتھے حضور کوثر دے جام پھیلاندے ہونگے میں اتھے کھلوتا ہوں گا تے تسی کرو گے کی فرماندے نے جیڑا بندہ کوثر پین واسطے آیا نا نیڑے میں او دا ویکھاں گا دل جے دل وچ میری محبت ہوئی تے نیڑے لے آواں سبحان اللہ تے جے محبت نہ ہوئی تے انج پجاواں گا جویں بیگانے دے آلو وچ کوئی جانور پانی پین آوے تے چھوٹے مار مار کے نہیں پجائی دا ہاں انج پجا لے آگا اللہ اکبر پتہ لگا بی بی کوثر حضرت بی بی پاک وہ بھی راضی ہو دے نہ لون گیاں جی دیتے مولا علی پاک راضی ہو گے کٹ کے کہہ لو سارے سبحان اللہ کچھ نوجوان پیچھے نے لیکن کام اگلے نہ لوے زیادہ پہ کر دین اونا دی سبحان اللہ دی آواز ایتھوں تک آئے تے تہاڈی تے پیچھے جانی چاہیے نا واپس نہ کہہ لو سبحان اللہ پروردگار عالم نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جلد شروع کریں گے جلدی نال پروگرام وائنڈ اپ کر دیں گے لیکن میرا یا علامہ صاحب دا ارادہ اے پورا نہیں ہویا مولا جڑا تیرا ارادہ ہے وہ بھی پورا ہی ہوندا یا معاذ اللہ کبھی رہ بھی جلدا ہے قرآن کہندا نا جڑا اللہ دا ارادہ ہوندا ہے وہ تے کون کہندا فیکون پس ہو جلدا ہے فعال لما یرید اللہ دا ارادہ کبھی بھی ادھورا نہیں رہا جدوں بھی ہویا ہے اللہ دا ارادہ پورا ہی ہویا پورا ہی ہویا انما یرید اللہ اگر میں لفظاں دے گفتگو کرن لگا تو بڑا ٹائم درکار ہے ایک جملہ سن لو اس جملے تے پوری تقریر چلنی ہے ذہن نشین ہو گیا کہ انشاءاللہ اگلی چیزاں مزید لذت دین گیاں صاحبو بی بی پاک فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا دا وجود اقدس ایسا ہے جیڑیاں تشریف لے آؤں تے پھر بھی تیرا میرا بیڑا پار ہوندا ہے زندگی گزار نہیں یعنی ایک لمحہ ایک کھڑی ایک ساعت سجدہ کائنات دا دنیا وچ رہنا او تیری میری بخشش دی ضمانت بندا ہے پیا چھوٹی گل کیتی یارو بندے نمازاں پڑھ دے پوچھو کیوں بندے نے جنت لبے اور روزے رکھ دے کیوں جی جنت لب جائے حج کر دے کیوں جی جنت لب جائے زکات دین دے کیوں جی جنت لب جائے میں کہیا پہلو جڑے جنت دے مالک و مختار نے انہاں نوں بھی پوچھ لے وہ بھی تیرے نال راضی ہیں کہ نہیں نیریاں نمازاں کام نہیں آنیاں نیرے روزے کام نہیں آنے نیرے حج کام نہیں آنے نیریاں زکاتاں دتیاں ہوئیاں کام نہیں آنیاں یہ ساریاں چیزاں کام ادو ہونیاں نے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہر نسبت دا حیات تیرے دل وچ موجود ہوئے
موجود ہوئے ہر نسبت دا حیا اللہ اکبر حضرت گرامی سیدہ کائنات دنیا کائنات تے تشریف لے آئیاں اور حضرت بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیے نے جس مکان ایسا نہ میں وہ مکان روشن ہو گیا روشن کیوں نہ ہوئے نور والے نبی دی نور والی بیٹی تشریف لے آئی اولی بولو شہزادے و باقرپور وچ رہنے والے ہو تہاڈا ذہن ہے کہ جے تو آکھے نہ ہولی بولو تے اسی اچھی بولنا جے تو آکھے نہ اچھی بولو تے اسی ہولی بولنا گے جدوں مرضی سنیے تو اپنی کرنی ہے تے اپنی مرضی نال کیوں نہیں فرما دیندے سبحان اللہ سینے دا دور لا کے ہر دیوانہ بولے سبحان اللہ حضرت بی بی پاک فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا آپ دی آمد ہوگی حضرت امی جی خدیجہ الکبریٰ کہنیاں نے سجے نور کھبے نور اگے نور پیچھے نور چکے نور والے نبی دی بیٹی آ رہی ہے تیری نسلیں پاک میں ہے جب نور کا تیری نسلیں تشریف لے آئی میرے محبوب کریم دی چوتھی بیٹی تشریف لے آ رہی ہے میرے مصطفیٰ نے ید اللہ والے اتھوا دے زہرا پاک نو چکے آئے ہوئے آکھے خدیجہ اے بھی غم نہ کری پریشان نہ ہوئی کہ اللہ پہ گھر پہ بیٹیاں دے رہے آئے اللہ دی قسم جملہ ضائع نہ کرے آجے پتر منگ منگ کے لے جالے عجید الاضحیٰ دا دوسرا دل قبلہ پیر صاحب دے زیر سایہ سی تشریف فرماوا خدا دی قسم ابراہیم میں پتر منگ دے رہے نے مولا پتر دے دے اللہ نے بیٹا عطا کر دیتا حضرت زکریا بھی پتر منگ دے رہے اللہ نے بیٹا عطا فرما دیتا وہ پتر منگ کے لے جاندے نے یا اللہ مقدر والیاں نو عطا فرما دے مقدر والیاں نو عطا فرما لے حضرت دی وقار میرے محبوب نہیں این کر کے ید اللہ والے ہتھاں تے جدوں زہرا پاک نو اٹھایا میرے نبی نے زہرا نو ویکھے زہرا پاک نے اپنے نینا دے نال مصطفیٰ نو ویکھے میرے نبی نے آکھیا خدیجہ ایویں پریشان نہ ہوئی اللہ نے پے در پے بیٹیاں عطا فرمائیاں نے ادھروں دے قرآن میرے نبی دیاں 4 بیٹیاں چونکہ بابا ناتک جمع دا سی گئے کم از کم جمع دے کلاک 3 پیون لے زیادہ دی حد کوئی نہیں جیڑا 3 نو من گئے چوتھی نے تو ایک ہی منی بیٹھا ہے میرے مصطفیٰ نے فرمایا خدیجہ اے میری او شہزادی ہے ہر نبی دی نسلوں دے پترا تو جاری ہوئے گی فرمایا میں مصطفیٰ دی نسل اس زہرا بکول پہ ہوئے گی میرے نبی نے گھٹی دیتی اپنے لواب دے نال اے او لواب جڑا کھارے کھوئے وچ جاوے تے مٹھائی ہو جائے اے او لواب جڑا ابو بکر دی پاک دی ایڑی تے لگے تے زہر دور ہو جائے اے او لواب علی پاک دی کھاد لگے تے شوبے چشم دور ہو جان میرے نبی دے دیوانے ہو اے او لواب جڑا جناب والا کون دے مرض تے لگے تے شفاواں مل جان میرے نبی دے دیوانے ہو باقرپور دی سرزمین علامہ نوید رضا قادری سلطانی صاحب دی رہائش گاہ قبلہ پیر عطا الحق صاحب نقشبندی آپ کی دیر صدارت آپ دی سرپرستی میں بیٹھنے والے ہو میرا جملہ ضائع نہ کرے آجے اے او لواب اس لواب دے نال میرے نبی جڑے نے گھٹی دے رہے نے زہرا کو تول لو آج چاچا گھٹی دے وے بندے اندنے بچہ چاچے پہ چلا گیا ہے آج ماما گھٹی دے وے بندے اندنے بچہ جڑا مامے پہ چلا گیا ہے اگر تایا گھٹی دے وے کہ اندنے تائے پہ چلا گیا ہے
अपने को गल नहीं करता सदीक बाप दी सदीका बेटी मैं नामे पाक लैन लगा जिन्हें इतने सुभान अल्लाह ना आखी मैनू दुख लगना है सदीका कायनात मुहद्दिसा कायनात मुफस्सिर कायनात हजरत सज्जिदा सिद्दीका आयशा जी बोलो ना सुभान अल्लाह रज़ियल्लाहु तआला अन्हा आप कहंदियां ने मैं ज़रा पाक नूं उठदियां वेखदे बैठियां वेखे चांदियां वेखे आउंदियां वेखे बोलदियां वेखे आप दी नशिस्त वेखी आप दी बरखास्त वेखी बुखारी दी रवायत रियाज़ुस सालिहीन मिशकात ने भी बयान कीता है लेकिन मैं मुस्तफा करीम अलैहिस्सलाम दे जिन्ना मुशाबे ज़ारा नूं वेख ज़ारा पाक नूं मुशाबे वेखे ने इन्ना किसी होर नूं नबी दे मुशाबे मैं नहीं वेखिया मां दी गवाही क्या बात है हां इन्हां विच कोई लड़ाइयां ते झगड़े नहीं सन और यकीन फरमाओ तबकात इब्न साद ने बयान किया है ज़ारा पाक बैठी हैं सन और हजरत आयशा पाक बैठी हैं सन एक दूसरे को देख रही हैं सन एक माँ है एक बेटी और हजरत आयशा सदीका ने बड़े आराम नाल कहंदी ने बेटी दसो हवाला मकाम तुहाडा ज़्यादा या मेरा ज़्यादा तुहाडा मकाम ज़्यादा या मेरा ज़्यादा है तो बीबी पाक कहने लगी मकाम ते अम्मी जी मेरा ही ज़्यादा है ये बेटियों किवें ते कहने लगी अम्मी जान मैनू ये दसो मैं नबी दी बेटी ने हाँ हाँ बेटी तू नबी दी बेटी है तो आप फरमान लगियां ये तुसी उसे नबी दे सहाबी दी बेटी ने हाँ हाँ बेटी मैं उसे नबी दे सहाबी दी बेटी हाँ हुण दसो हाँ वाला फिर मकाम मेरा ज़्यादा होया कि तुहाडा ज़्यादा होया अल्लाह अकबर अम्मा जान मैं आका दी बेटी तुसी गुलाम दी बेटी दसो मकाम मेरा ज़्यादा है या तुहाडा ज़्यादा है मैं ताजदार अंबिया दी बेटी तुसी ताजदार सदाकत दी बेटी दसो मकाम मेरा ज़्यादा है या कि तुहाडा ज़्यादा है अगे भी मुफस्सिर कायनात मुहद्दिस कायनात हजरत आयशा सदीका सन आप कह लगी हाँ हाँ बेटी मकाम तेरा ही ज़्यादा पर ये दस कि मेरा नका नबी नाल होया तेरा नका अली नाल होया हुण दस मकाम मेरा ज़्यादा है या हाय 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 सलामत रहो हुण दस मकाम मेरा ज़्यादा है या तेरा ज़्यादा है मेरा खामद नबियां दा ताजदार है तेरा खामद वलियां दा ताजदार है हुण दस मकाम मेरा ज़्यादा है या तेरा ज़्यादा है बेस्ट ऑफ थ्री गल कर रही ने फरमांदियां ने जदों असां जन्नत ते जाना है तू अपने खामद नाल जाना है ते मैं अपने खामद नाल जाना है हुण दस मकाम मेरा ज़्यादा है या तेरा ज़्यादा है मुहद्दिसीन ने लिखिया अगर जे मेरे मुस्तफा अलैहिस्सलाम ने ते नबी दी अहले बैत ने ज़ारा बतूल ने इकट्ठियां जन्नत ते जाना है लेकिन जदों इन्नी गल कीती ते ज़हरा पाक खामोश हो गईयां जदों ज़हरा पाक खामोश होईयां हुण हजरत आयशा सदीका दी गल सुनियो कहंदियां ने आया फातिमा परेशान ना हो तेरे पेशानी ते तरेली ना आवे या लैतनी फरमादियां ने काश कदी मैं शिअरतुल रअस के काश कदी मैं तेरे सर दा एक वाल ही बन जावां ए ते गल्लां दी गल है अकीदा मेरा भी ये काश ज़हरा मैं तेरे सर दे बालां दा मैं एक सर दे बालां विच बाल बन जा क्यों यारो बाल दा कुछ हिस्सा नंगा होवे ते सूरज हया करदा नहीं चढ़दा यारो फिर ज़ारा पाक दी शान की होवेगी साईं सरदार ने आख्या से सरदार जो भी मंगे लगे उधर फातिमा को मंगे सरदार जो भी
کر لو آخو سرکار جو بھی منگے نائے کرے فاطمہ کو منگے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ ہن کھونے دے والی نے ذرا پاک نو اٹھایا ہوئے میرے نبی دے دیوانے میرے مصطفیٰ نے زہرا بطول آپ دا نام رکھیا فاطمہ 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 صحابہ نے عرض کی تھی کملی والے زہرا بطول دا نام فاطمہ کیوں رکھیا جے حضور نے فرمایا انما سمیت لی بنتی فرمایا میں اپنی بیٹی دا نام فاطمہ رکھیا ہے کملی والے اندی ریزن کی فرمایا لِأَنَّ اللَّهَ فَطَمَهَا وَمُحِبِّهَا عَنِ النَّارِ او کما قال میرے مصطفیٰ نے فرمایا صحابہ زہرا بطول آپ بھی جہنم تو آزاد جملہ سنو گے بولن تو بغیر رہ نہیں سکو گے جڑا جملہ کہنے لگا آخیا زہرا بطول آپ بھی جہنم تو آزاد وَمُحِبِّهَا عَنِ النَّارِ تے جڑا زہرا دی عقیدت رکھے گا وہ بھی جہنم تو آزاد ہو جائے گا جہنم تو آزاد ہو جائے گا جڑا سہارا دی عقیدت رکھے اے میرے بچے چلے میں علامہ نبی صاحب کے ترلا مارے سدے توڑے کی گناہ عقیدت رکھ دے ہم بی پاک نال سارے رکھ دے ہاں اچھا ہر مہینے جتھے 11ویں شہید ختم پاک ہوندے نا اوتھے میں بی پاک دا ختم پاک رکھنا میرے بابا جی حضور قبلہ حضور دے بڑے ارادت مند نے سلطان الوائزین بابا خطابت حضرت علامہ الحاج پیر محمد مشتاق احمد سلطانی ہر جمعے رات کو بی پاک دا عرص پاک رکھ دے ہر جمعے رات اور پوچھیا کہ ابو جی حضور فرماندے ہوندے نے اچھا ہر کوئی بندہ تے خدا نو راضی کردا ہے کلہم یطلبون رضوائے وانا اطلب رضاک یا محمد ہر کوئی بندہ خدا نو راضی کردا ہے لیکن الا ترضینا اللہ کے سیدۃ نساء اہل الجنہ ہر کوئی خدا نو راضی کرے خدا مصطفیٰ نو راضی کردا ہے اور مصطفیٰ کریم اپنی بیٹی زہرا بطول نو راضی فرما رہے ہیں جدے زہرا بطول راضی ہو گئی ہے نا وہ دیتے اللہ دا رسول راضی ہو جائے گا جدے اللہ دا رسول راضی ہو گیا وہ دیتے مصطفیٰ کریم دا پروردگار راضی ہو جائے گا حضرات محترم دیکھیا جو نام ایسا ہے کہ تیرا میرا بیڑا پار پہ آمدہ ہے اگلی گل سنیا جی سجدہ کائنات دا بچپن مبارک اور حضرت بی بی خدیجہ الکبریٰ کہنی نے بیٹی میں تو انو چاندی دے زیور سن چاندی میں زیور تو انو دیواں کہ حضرت بی بی پاک فاطمہ الزہرا کہنے لگی امی جان نہیں میں نے زیور نہیں چاہیے تھا میں نے دینا ہے نا کہ میرے باب مصطفیٰ کریم دا مصلح دے دے ہو آج انج ہونا چاہیے بیٹیاں دا کردار انج ہونا چاہیے بیٹیاں دا کردار افعال بیٹیاں ہونا چاہیے کہ جی میں زہرا پاک بابے دا مصلح منگ رہی ہیں کہ جس ماں نے آپ نہیں نماز پڑھنی ہوتی تھی پڑھے گی داد ہو گئے ہونا چلو میں اپنی گل نہیں کردا میں میاں صاحب دے پیار پڑھ لیں میاں صاحب فرما دے نے ول تمہیں ول تمہیں
मेरी सरकार तशरीफ ले आए ने अज असां अपने पीर नूं बुलाए जिवें अल्लामा सिमरदा यासवी साहब कह रहे सन मेरे पीरों मुर्शद तशरीफ ले आ रहे ने असां अपने पीर नूं बुला लिया वो किड्डे अजीम लोग ने जिन्हां दा पीर होवे जड़ा जग्गां दा पीर है कौन है दिवाली तशरीफ ले आ रहे हैं हजरत उस्मान गनी कदम गिनते जा रहे हैं कदम गिनते जा रहे हैं जदों घर पहुंचे जिन्ने कदम सरकार चल के हजरत उस्मान गनी बन गए ने हजरत उस्मान गनी रज़ी अल्लाह तआला उन्होंने गुलाम आजाद कर देते हुण मौला अली गए ने घर जाके कहने ज़ारा मेरे भाई उस्मान ने आका जानी दी दावत पकाई सी आखिया फिर जदों जोर चलते सन कदम गिनते जा रहे सन फिर जिन्ने कदम चल के सरकार उन्होंने घर गए ने उन्हें उन्हें गुलाम आजाद कीते ने बीबी पाक ने फरमाया फिर हजरत अली कहते ने ज़ारा मेरा भी दिल कर दे असी भी कौने दिवाली नूं बुलाइए साडा भी ते दिल कर दे इस वास्ते असी भी कहने कदी आओ गरीबां दे महल्ले या रसूल अल्लाह कदी आओ गरीबां दे महल्ले या रसूल अल्लाह कदी आओ गरीबां दे महल्ले या रसूल अल्लाह गुनाहगारा ने राते ने मल्ले या अच्छा मेरा हुस्न ज़न है हो सकता है यारों मैं सारी रात पढ़ता रहा एक लफ्ज़ एक जुमला नबी दी बारगाह च कबूल ना हो सकता है पता नहीं केड़ा इत्थे बाबा बैठा जिन्हें हुक्म करना है कौन है मेहरबानी ने मेहरबानी कर दे पता नहीं केड़ा इत्थे जवान बैठा जिन्हें जवानी मेरे मुस्तफा नूं बड़ी ही पसंद है पता नहीं केड़ा ऐसा बच्चा बैठा हजरत अली असगर दा सदका मेरे नबी मेहरबानी कर दे ते आज देखो ना मैं किबला हजरत साहब अर्ज की थी मैं क्या मस्जिद विच करिए क्या लगे मैं अपने घर करना थानू पता बीबी पाक दा प्रोग्राम कोशिश करना मैं अपने घर करा मैं कदरा उत्थे जगह खुली है ते बहाना है ये ना जदों मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी दा जिक्र होवेगा ते हुजूर मेहरबानी फरमा देंगे तरला मार लो पता नहीं कि मुंह निकल जाना ते हुजूर ने मेहरबानी कर देनी है अल्लाह तुहाडे आंसुओं नूं कबूल फरमाए इसी तरह रो के अर्ज करना की है कदे आवो गरीबां दे महल्ले या कदे साडे घर ते गुलाम कोई नहीं फरमाया तुसी दावत दे दे हो जाने या दा महबूब जाने मौला अली पाक अल्लाह दे नबी पाक दावत दे लईए ओ वेला आ गया घड़ी आ गई ओ सागत आ गई ओ टाइम आ गया मेरे नबी खरामा खरामा चलते चलते जा रहे हैं मौला अली कदम गिनते जा रहे हैं कुर्बान जावे उन्हें रावा तो उन्हें
گن لے اچھا زہرا پاک بابا حضور نال ملیاں تے پہلے بھی مسلے تے سن تے پھر مسلے اور سجدے وچ رو رہی نے سلام پھیرے تو رو کے کہندیاں نے مولا میں تیرے حبیب دی حبیبہ بیٹی ہاں آئے ہائے میں تیرے حبیب دی حبیبہ بیٹی تو مولا تیرا حبیب میرے بیڑے بچ میرے بیڑے نوجوانوں اے میرے وال توجہ کریو اے جڑے تین نوجوان نے ذرا اے میرے وال ویکھ گوڈے میرے پتر تھلے کرے تھوڑا کہ مہربانی اے بڑا عظیم ذکر پہ میرے پتر ہوندا ہے یہ اگوں پتہ نہیں موقع ملے کہ نہ ملے اساں ایسے لوگ ویکھے جڑے بڑھاپے وچ نے تے جواناں دے لاشے نقصان دے دینے پے گئے زندگی موت دا پتہ کوئی نہیں نہ میرا نہ تہاڈا تے غنیمت سمجھو میرے بچیو توجہ کریا جی زہرا پاک اللہ دی بارگاہ وچ رو رہی نے گڑ گڑا رہی نے مولا مہربانی فرما جبریل آیا ہے وہ بھی تیرے میرے آقا دی بارگاہ دے اندر علامہ نبی صاحب النبیر کی سنا دے نے جبریل کہندے نے سونے اپنی دھی زہرا نو بلا لو اپنی بیٹی زہرا بطول نو بلا لو مولا علی پاک کہیں نے بلانا تے زہرا پاک نے ہاتھ بلند کیتے ہوئے نے تے رو رہی نے میں عرض کر رہا زہرا پاک دا ہر لمحہ تیری میری بخشش دی ضمانت بن گئے پیا بی بی پاک فاطمہ الزہرا دے عقیدت مندوں اللہ دی قسم اللہ دی رحمت دی برکھا برس رہی ہے جدا کچھ کول پٹھایا ہویا اودی اپنی مرضی ہے ملنی اونوں ہے جدا کچھ کول سدھا ہویا زہرا پاک رو مولا علی بلا لائے زہرا پاک رو رہی نے زہرا پاک آپ نو حضرت مولا علی نے آکھے ہے میرے مصطفیٰ بلا رہے نے زہرا پاک بابا جان دی بارگاہ دے اندر حاضر ہوئی نے میرے نبی علیہ السلام نے فرمایا زہرا رو رہی سے جی آقا رو رہی سا رونی سواستے سا تسی پائی جانو سامان دے گھر گئے ہو جن نے قدم چل کے گئے ہو انہیں غلام آزاد کیتے نے جڑا بندہ انتظار چسی میری کوئی ایسی گل آوے میرے منہ سبحان اللہ نکل جائے اے وہ گل آ گئی او دے منہ سبحان اللہ نامی نکلے اللہ دی قسم او دے دل دی ہو کے وچوں نکل جائے گا سبحان اللہ اے زہرا بطول رو رہی سے جی اللہ دے رسول رو رہی سا پر میں روندی سوا سے سا ادھر تے غلام آزاد ہوئے نے میں رونی سوا سے سا اے مولا پیش کرنو کھانا بھی کوئی نہیں تے آزاد کرنو غلام بھی کوئی نہیں میرے نبی نے زہرا پاک نو لایا سینے دے نال آکھیا زہرا جن قدم میں چل کے آیا اللہ نے ہر قدم دے بدلے 1000 بندہ جدے تے جہنم واجب ہو گئی تھی 1000 عورت جدے تے جہنم واجب ہو گئی تھی ہر قدم دے بدلے زہرا اللہ نے جہنم تو آزاد فرما دیتے ایو بطول ہے ایو سجدہ ہے جنہاں دے بیڑے ول میرے نبی دے ایک قدم چکیا جائے کہ ہر قدم دے بدلے 1000 مرد جہنمی 1000 عورتاں جہنمی اللہ انہاں دے نامے جنتی لا دیں اچھی بولو نا سبحان اللہ پھر جدو میرے مصطفیٰ کریم دا وصال با کمال ہو گیا نا میرے مصطفیٰ علیہ السلام آپ دار فنا دار بقا وال چلے گئے حضور کریم علیہ السلام دی لخت جگر روندیاں نے تاریخ نے دسے 6 ماہ بیگانے دے نزدیک 1 سال بھی آپ زندہ رہی ہیں ظاہری طور تے حضور دے وصال تو بعد تے روندی ہی رہی ہیں بابے دی یاد چانسو بہاندی ہی رہی ہیں انہوں پوچھو نا یارو جدے سر تے دے باپ دا سایہ کوئی نہیں پوچھو یوری جدے سر تے دی ماں دا سایہ کوئی نہیں عید گزری جے نہ عید پڑھی جے نہ سر
जिन्हों के सर ते बाप का साया मौजूद है ना, वो बड़े खुश नसीब ने। वो ईद पढ़ के ना किबला पीर सही को अपने ना घर में टुरे होंगे रस्ता बदल के, जिदे सिर ते बाप कोई नहीं ना होंगे। लामा इरफान असली साहब की होंगे वो रस्ता बदल के ना तो कब्रस्तान यार सजन मिली आखन उधर की लैन चली कहता की दसा मैनू हूँ अब्बू जी को मिलने वास्ते कब्रस्तान जाना पैंदा, अपने अब्बा जान लो मिलने वास्ते मैनू कब्रस्तान जाना पैंदा। ऐ मेरे बंदे हथ जियो जिदा अब्बा हयात है अज कदर कर ले, जिदी मां हयात है अज कदर कर ले। अज बड़ी मुहब्बत नाल अपने वालिदैन दे मुखड़े नूं वेखे नहीं ते मिलन वास्ते कदी कदी कब्रस्तान भी जाना पैंदा, कब्रस्तान जाना पैंदा। मेरे मुस्तफा अलैहिस्सलाम दा विसाले बा कमाल होया और मौला अली भी गमज़दा, दीगर सहाबा भी गमज़दा, पर बेटी ते बेटी यारो जड़े निस्बत वाले ने वो गमज़दा ने ते जड़ी ज़हरा बतूल मेरे नबी दे विचों है। फरमाया फातिमा तो बुदअतुन मिन्नी औ कमा क़ाल, फरमाया फातिमा जड़ी है ना वो मैं मुहम्मद दा जिगर है मेरे विचों। हाँ टुकड़ा लफ्ज़ जेड़ा ये तर्जमा आला हज़रत ने कीता ते इस वास्ते करना पिया टुकड़ा नहीं ते मेरे नबी अलैहिस्सलाम दी बेटी ज़हरा बतूल मेरे नबी दा जिगर है, जिगर जिदा जिगर ठीक ना होवे ओदा पूरा बॉडी स्ट्रक्चर ठीक नहीं होता। जिगर ठीक होवे ते फिर पूरी बॉडी ठीक होंदी है। ते यारो जिदी अकीदत ज़हरा नाल ठीक होई ना दिल ते हाथ रख के होना तो अपना बस सुन ले जाए जा सुभान अल्लाह कहने थोड़ी अपनी मर्जी। जिदा जिगर ठीक होवे ओदी पूरी बॉडी ठीक है ते जिदा जिगर ठीक ना होवे ओदी पूरी बॉडी डिफॉल्टर है। ते यारो जिदा ज़हरा बतूल नाल अकीदत दा रिश्ता ठीक है ओदी मुहब्बत दा रिश्ता नबी नाल भी ठीक होवे। अल्हम्दुलिल्लाह साडा ते अकीदा ही बड़ा सच्चा ते सच्चा। असी ते नबी अलैहिस्सलाम दा कोई सहाबी होवे ओदे भी नौकर, कोई नबी दी नस्ल दा छोटा जा बच्चा ही क्यों ना होवे पहले दिन पैदा होवे असी ओदे भी नौकर हां। असी इंज समझो आल दे भी नौकर हां, सहाब दे भी नौकर हां। साडी निस्बत नबी नाल भी है, नबी दे सदके नबी दे सहाब नाल भी है ते नबी दी आल नाल भी है। साडी संगत इन्हां पाकां लोकां दे नाल है। अज असी साहबजादा पीर साहब दे तसबूसी करिए ते हाथ चुमीए तो बंदा को पूछे क्यों हाथ चूमदे वाखो इन्हां दी निस्बत पाकां नाल, इन्हां दा ताल्लुक पाक। अगर इजाजत हो तो मैं संगत ते निस्बत दा नक्शा अपने पीरे बाहू दे पैर फड़ के ना बयान करना। बड़ी देर तो बड़ी जगह पे सिलेक्शन होंगे सन पे शेर में, लेकिन टाइम बचांदे बचांदे जल्दी ना लगे गुजरा। इस्तकबाल करो पीरे बाहू दे कलाम दा, मोहब्बत ना करो सुभान अल्लाह। मेरे मुर्शिद करीम ने फरमाया नाल को संगी संग
करदा बीबी पाक एक दिन ना आटा पियां गुंदियां सन ते मौला अली तशरीफ ले आए ज़ारा बतूल अली सन मौला अली तशरीफ ले आए वेख्या मेरी बेगम आप आटा पियां गुंदियां और आप फिर पेड़े बना के तो रोटियां बना रही हैं आप अपने शहजादियां दे बालों में कंघी फरमा रही हैं आप उन्हां दे लिबास नहीं तब्दील फरमा रही हैं हज़रत मौला कायनात तशरीफ ले आए तो वेख के ना तो बड़े खुश हुए कि अल्लाह रब्बुल इज़्ज़त ने मेरी बीवी फातिमा पाक को सेहत अता कर दी तुसा विशाल तरतील ना सुने मैं छोटे लफ्ज़ों में मैं किबला हुजूर को ज़्यादा बिछाना नहीं चाहता छोटे लफ्ज़ों में अर्ज़ करना चाहना ये मौला अली पाक खुश होए कि ज़हरा पाक जड़ियां ने सेहतयाब हो गई हैं ते आप फरमाने ने ज़हरा मैं बड़ा खुश हाँ क्यों जी ये तुसी सेहतयाब हो गई हो तो आप कहती हैं मैं भी बड़ी खुश हाँ ये क्यों जी आख्या मौला अली मैं सोंदी नहीं सजदे करने लेकिन राती ना मेरी एवं अख लग गई ये फिर जदों अख लगी है तो सीधी अपने बाबा हुजूर दे मुखड़े ते जाके लग गई मैनू मेरे बाबा हुजूर दीद हो गई मेरे बाबा जान ने आखिया ऐ फातिमा क्यों रोंदी रहनी है मैं क्या बाबा जान थोड़ी जुदाई अंदर फरमाया फिक्र ना करी मैं तेनू लैन आ गया ओ जी बोलो सुभान अल्लाह मैं तेनू लैन आ गया अल्लाहु अकबर सज्जिदा कायनात यारो देखो ना ए बाबे बुढ़े भी जो रात को लेटन लगन सराने ते सिर रख के तो रो पैंदे ने कदी ते मदीने वाला बुलाएगा ना जड़े जवान ने कमेटियां पा के आंदे ने अच्छा उम्रे दा टिकट जनाबे वाला खरीदना है कदी ते मदीने वाला बुलाएगा ना अच्छा पीर साहब ने कुछ हर साल जाते ने जदों जाते ने उदों भी रोंदे ने जदों आउंदे ने उदों भी रोंदे ने असीं भी जदों पाक लोग आउण उन्हां दा वसीला पा के कहने मौला इन्हां दे हर साल मोहर लगदी है मेहरबानी करना कदी सानू भी ते बुला ना वाल चिट्टे जिन्हां दे हो गए ने खुदा दी कसम ओ भी रो पैंदे ने कदी ते मदीने वाला बुलावे ना इंज करके कहंदे ने मैं भी मदीने जावां मेरा जी करदा हाथ बुलंद होए आखिरी गल्ला ने कोई बंदा गाया ना करे हाथ बुलंद करके कह लो मैं भी मदीने जावा मेरा मैं भी मदीने जावा मेरा जी करदा दिल का हाल सुनावा मेरा जी करदा मैं सुने आए किसी कबर सरकार रोटियां बना चलिया पता नहीं मेरे बच्चों ने
حضرت بی بی پاک فاطمہ الزہرا پہلی وصیت فرما رہی ہیں کہندیاں نے علی میرے جان دا ویلا قریب آ گیا ہے اے علی اے میرے بدے ہاتھ ویکھ لا اگر میرے کول کوئی خطا معاذ اللہ ہو گئی ہوے تہاڈی خدمت دے اندر اے بی بی ہوے خدا دی قسم جڑی بے خطا ہے تے بے گناہ ہے تے جن نے اعلان کیتا ہے انہاں نے بھی بیان کر دیتا سیدہ طاہرہ طیبہ طاہرہ بے خطا بے گناہ حضرت بی بی پاک فاطمہ الزہرا میں تہاڈی خدمت وچ کوئی کمی ہو گئی ہے اے میرے بدے ہاتھ ویکھ لو مولا علی نے ہاتھ کھول دیتے فرمایا زہرا اے ہاتھ کھول دے اے تیرے ہاتھ نہیں مینوں محمد دے ہتھاں دا جلوہ نظر آ رہا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم زہرا پاک کوئی گل کر لو زہرا بطول حضرت بی بی پاک فاطمہ الزہرا سلام اللہ کی تعالی علیہا آپ کہندیاں نے مولا علی میری خدمت وچ کوئی کمی آ گئی ہوئے انہوں اگنور کر دے آجے حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا اے زہرا تو تے ایسی کلی ہے جدے نال کنڈا بھی کوئی نہیں تو تے ایسی کلی ہے جدے نال ضرر بھی کوئی نہیں زہرا پاک بھی رو رہی ہیں دوسری وصیت فرماندیاں نے علی میرا جنازہ رات نو لے کے جاوے آجے میں پردے دی وارث ہاں اے علی میرے جسد قدو
تے جنابے والا آکھیا جاؤ اپنے نانے دے روزے تے چلے جاؤ حالی گلاں ہو رہی نے نانے دے روزے والوں دوویں شہزادے ہو کے واپس آ رہے نے دروازے نو دستک دتی آکھیا بابا دروازہ کھولو جدو بابا جان دروازہ کھولیا ہے دوویں شہزادے بابے دیاں لتاں نال چمٹ گئے آکھیا بابا جان سامان نال ملنا ہے اسی یتیم ہون والے بچے تانوں کیویں پتہ لگ گیا ہے مولا سن کہندے جدو نانے دے روزے ول آئے ایک آواز آئی او ویکھو شفیع نے قیامت آ گئے نے مولا حسین کہندے نے آواز آئی او ویکھو زارا دے یتیم آ گئے نے مولا سن نے زارا پاک دا دایاں پاؤں مبارک پکڑ لیا مولا حسین نے بایاں پاؤں مبارک پکڑ لیا رو رہے نے اماں اکھاں کھولو اسی تواڈے پردیسی پتر آئے مانے کر کے دستے بازو کھولے ایک پاسے مولا سن نو لے لیا ایک پاسے مولا حسین نو لے لیا ماں دنیا پانی تو رخصت ہو گئی ماں مرے ایتے ماں پہ مکے دے ایتے ویر مدے ویڑا ویلا ماوا جان اے ماوا جان ایتے ماں پہ مکے دے ویر مدے ویڑا ویلا باپ مرے محمد بخشا ایتے مک جانا دے میرا حضرات گرامی انشاءاللہ العزیز محرم شریف کے اندر قریب ہی کسی جگہ تے حاضر ہویا تو ضرور علامہ صاحب تو دسن کے فروغ سے شہادت پڑھاں گے فقط اللہ نے موقع عطا فرمایا علامہ صاحب کی فرمائش پوری ہو جائے گی صاحبو اسا اج دی اس محفل دے اندر یہ عقیدہ لے کے جانا ہے کہ بے نمازی جڑا او نمازی بن جائے جڑا والدین دا نافرمان ہے او والدین دا فرما بردار بن جائے جن نے کسی شیخ کامل دے ہاتھ وچ ہاتھ دتے او پورا وفادار بن جائے بیعت جڑا نا بیع وچوں نکلے یعنی اپنے آپ نو ہبا کر دینا بس پھر مرشد جی ہاں المرید لا یرید جڑا مرید ہوندا اودی اپنی کوئی مرضی نہیں ہوندی بس اپنی مرضی نہ کرے اپنے شیخ کامل دے پیچھے چلے صاحبو میں پارے دینے سارے احباب دے شکر گزار ہاں جڑے ہر سال اس محفل پاک نو رونق دیندے ہو اور اس محفل پاک نو رونق دے کے مجھ گناہگار نو دیگر ثنا خانہ نو سماعت کر دیو اللہ رب العزت صاحب دا حامی و ناصر ہوے اور بالخصوص پروفیسر محمد حسین آصف رحمۃ اللہ علیہ اللہ آپ دے فیض نو عام فرمائے اور آپ دے جانشین نو صحت و تندرستی والی زندگی عطا فرمائے آپ دا سایہ اہل سنت اور بالخصوص اپنے مرید دین تے قائم و دائم فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین